اگر روندیاں بندے روزہ رکھیا بندہ رو پیا روندیاں روندیاں بندے دے اتھرو ڈگے نے زیادہ اتھرو آگے نے منہ چ چلے گئے نے کیا او دے نال روزہ ٹوٹ جائے گا یا نہیں ٹوٹے گا؟ اے بھی مسئلہ سماعت فرما لو کہ روزے دی حالت وچ اگر کوئی بندہ رویا تو او دے اتھرو نکلے نے او دے آنسو نکلے نے تو او آنسو اگر او دے خلق تک پہنچ گئے نے اینا زیادہ ہے آنسو نے مثلا 10-12 قطرے او دے خلق تک پہنچ گئے نے او دی تری محسوس ہوئی ہے خلق وچ تو دا روزہ ٹوٹ جائے گا۔ سمجھو مسئلہ پھر اگر بندہ روزے دی حالت وچ رویا او دے اتھرو آنسو نکل کے اندر منہ وچ چلے گئے نے زیادہ نے اگر تے ایک دو اتھرو منہ وچ گیا ہے تو دی تری محسوس نہیں ہوئی انہیں باہر تھوک دیتا پھر روزہ نہیں ٹوٹے گا۔ اگر آنسو زیادہ نے اتھرو زیادہ نے وہ خلق تک ٹور گئے نے وہ دی جڑا نا وہ جڑی تری سی وہ خلق تک پہنچ گئے بندے نو پتہ لگ جاندہ نا کہ خلق نو کوئی چیز لگ دی بھی ہے۔ اگر زیادہ آنسو نے وہ اندر چلے گئے نے حلق تک تری محسوس ہو گئی ہے پھر وہ دا روزہ نہیں رہے گا روزہ ٹوٹ جائے گا اور بعد وچ روزہ رکھے گا روزے دی قضا کرے گا روزہ بعد وچ رکھے گا روزہ ختم ہو گیا دا۔